अल्हम्दुलिल्लाह नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अमालिना मन यहदिहिल्लाहु फला मुदिल्ल लहु व मन युद्लिल्हु फला हादिय लहु व नशहदु अन ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहु व ला नज़ीर लहु वहदहु ला शरीक लहु वला मुशीर लहु वला निद्द लहु वला ज़िद्द लहु व नशहदु अन्न सय्यदना व मौलाना व हबीबना व तबीबना व अतयबना व अतहरना व अल्फसना व मौलाना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बअदु फ़अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम व इबादुर रहमानिल्लज़ीना यमशूना अलल अर्दि हौना व इज़ा ख़ातबहुमुल जाहिलूना क़ालू सलामा वल्लज़ीना यबीतूना लिरब्बिहिम सुज्जदा व क़ियामा वल्लज़ीना यक़ूलूना रब्बना स्रिफ़ अन्ना अज़ाब जहन्नम इन्न अज़ाबहा कान गरामा इन्नहा साअत मुस्तक़र्रन व मुक़ामा वल्लज़ीना इज़ा अनफ़क़ू लम युसरिफ़ू व लम यक़तुरू व कान बैन ज़ालिका क़वामा वल्लज़ीना ला यदऊना मअल्लाहि इलाहन आखर व ला यक़तुलूना अन-नफ़्सल्लती हर्रमल्लाहु इल्ला बिल्हक़्क़ि व ला यज़्नून व मन यफ़अल ज़ालिका यल्क़ा असामा सुब्हान रब्बिका रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफ़ून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। बुजुर्गों और दोस्तों और अजीज़ नौजवान साथियों, अल्लाह रब्बुल इज़्ज़त दी लारे बैब किताब दे विचों चंद आयात करीमा तुहाडे सामने तिलावत कीतियां। दुआ करो कि अल्लाह रब्बुल इज़्ज़त
انہاں دے مطابق حق حق اور سچ سچ بیان کرنے دی توفیق عطا فرمائے۔ اس تو بعد اللہ رب العزت جانبین طرفین نو اس تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اور سب سے وڈی گل روایت یہ ہے کہ اللہ رب العزت میرے واسطے اور تواڈے واسطے انہاں نو نجات دا ذریعہ بنائے۔ اللہ رب العزت نے اپنے بندیاں دیاں چند صفتاں بیان کیتیاں، لیکن بندہ وہ ہے نا جس دے اندر بندگی ہے۔ پھر بندے دو قسم دن، ایک بندہ وہ ہے جیڑا آکھے میں اللہ دا بندہ، ایک بندہ وہ ہے جس نو رب آکھے کہ اے میرا بندہ۔ انہاں دوہاں لفظ دے اندر زمین و آسمان دا فرق ہے۔ پھر دو قسم دے بندے، کچھ بندے جڑے وہ رحمان دن، کچھ بندے جڑے وہ شیطان دن۔ جڑے بندے شیطان دے او شیطان دے غلام، شیطان دی اطاعت کرن والے، شیطان دے نقش قدم تے چلن والے، شیطان دے آکھے لگ کے زندگی گزارن والے۔ تے جڑے بندے رحمان دے او اللہ دے غلام، اللہ دے بندے، اللہ دی اطاعت کرن والے، اللہ دا حکم آ گیا انہاں پھر چوں چراں نہیں کرنی، دن ہووے رات ہووے، آسانی ہووے مشکل ہووے، بیماری ہووے تندرستگی ہووے، چاہے مشکل حالات ہون یا آسان حالات ہون، انہاں نے اللہ دے حکم تو منہ موڑنا نہیں ہے۔ اللہ رب العزت نے قرآن کریم دے اندر جا بجا عبد دا لفظ ذکر کیتا، وَاذْكُرْ عَبْدَنَا دَاوُودَ ذَا الْأَيْدِ۔ اللہ نے فرمایا اس میرے بندے دا ذکر کرو جس دا نام کہ داؤد ہے۔ وَاذْكُرْ عِبَادَنَا ایوب، اس میرے بندے ایوب دا ذکر کرو۔ کسی جگہ تے اللہ رب العزت نے فرمایا وَاذْكُرْ عِبَادَنَا ابراہیم و اسحاق و یعقوب۔ میرے پاک پیغمبر انہاں لوگوں دے سامنے ابراہیم دا، اسحاق دا، یعقوب دا ذکر کرو، کیوں؟ عبدنا ایک ون میرے بندے ون۔ اللہ رب العزت نے نا پہلے نبیاں واسطے جتھے بھی عبد دا لفظ ذکر کیتا نا، نال ہی اللہ رب العزت نے انہاں دا نام ذکر کر چھوڑا کہ فلاں میرا بندہ، داؤد میرا بندہ، ایوب میرا بندہ، ابراہیم میرا بندہ، اسحاق میرا بندہ، یعقوب میرا بندہ۔ لیکن اس کائنات دے اندر ایک ہستی ایو جئی بھی ہے وے جس دا اللہ رب العزت نے عبد دا لفظ تا ذکر کیتا لیکن نہ آگے ذکر نہیں کیتا۔ اللہ رب العزت فرماتے ہیں سبحان الذی اسرا بعبدہ،
تبارک الذی نزل الفرقان علی عبدہ فاوحی الی عبدہ ما اوحی. اس بندے تو کون بندہ مراد ہے؟ اس بندے تو بندہ او مراد ہے جڑے دو جہاناں واسطے رحمت للعالمین بن کے آئے، شفیع المذنبین بن کے آئے، خاتم النبیین بن کے آئے. انہاں دا نام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے. کیوں اللہ رب العزت نے پہلے نبی دا ذکر کیتا تو نہ انہاں دا کیتا گدا قرآن پاک دے اندر کہ فلاں میرے بندے دا ذکر کرو؟ جس وقت باری آئی امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی اس وقت نہ ذکر نہیں کیتا. کیوں اس واسطے نہ ذکر نہیں کیتا کہ آپ دے اندر اللہ دی بندگی کٹ کٹ کے کی تھی گئی، بھری گئی ہے. کی تھی گئی ہے؟ بھری گئی ہے. ہر مشکل دے اندر اللہ نو بھلایا نہیں. اللہ نے جیڑا حکم دیتا، جیڑا حکم بھی دیتا اس نو کی کیتا؟ سر خم تسلیم ہو کے قبول کیتا. تو اس واسطے رب نے فرمایا کہ جیڑا بندہ اسی مینڈا، جیڑا بندہ اسی مینڈا، اس بندے دیاں اللہ رب العزت نے 12 صفتہ بیان کی دیاں. کتنی صفتاں؟ 12 صفتاں. اے سورت فرقان ہے، آیت نمبر 63 تو لے کے آخر تک اس دیا 12 صفتہ اس بندے دیاں. رب نے فرمایا جیڑا مینڈا بندہ ہو سی اس دے اندر ایک صفتہ، اس دے اندر اوکے صفتہ اے موجود ہو سن. تے جیڑا رب دا بندہ نہ ہویا او انہاں صفتہ تو دور راسی. کہ راسی انہاں صفتہ تو دور راسی. او پھر رب دا بندہ نہیں، او کس دا بندہ؟ شیطان دا بندہ. او کس دا بندہ؟ شیطان دا بندہ. اللہ رب العزت نے سورۃ فرقان اندر فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا. رب تعالیٰ فرماندے وَإِذَا عِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. جیڑا مینڈا بندہ ہویا او زمین تے اتے تواضع تے انکساری تے عاجزی نال چلسی، اکڑ کے نہ چلسی، غرور تے تکبر نال نہ چلسی. ایک اور مقام تے اللہ رب العزت نے فرمایا وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا إِنَّكَ لَن تَخْرِقَ الْأَرْضَ وَلَن تَبْلُغَ الْجِبَالَ طُولًا. رب تعالیٰ فرما دن وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا. زمین دے تے اکڑ کے نہ چل، زمین دے تے تکبر تے غرور تے فخر نال نہ چل. کیوں؟ وَلَا تَمْشِي فِي الْأَرْضِ مَرَحًا. اگر تو زمین دے تے اکڑ بھی چلے، اکڑ کر چلے، تو کو تکبر تے غرور نار چلے تو اسمان دی بلندیاں تے پہنچ سکدا نہیں. تو اسمان دی بلندیاں تے پہنچ سکدا نہیں. او میرا بندہ زمین دے تے اکڑ کے نہ چل، غرور تے تکبر نال نہ چل، عاجزی تے انکساری نال چلو. اگر تو زمین تے تکبر تے غرور نال چلے تو میری زمین نو پھاڑ سکدا نہیں. اللہ رب العزت نے اپنے بندیاں دی پہلی صفت بھی بیان کیتی ہے نا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا. رب نے فرمایا جیڑا مینڈا بندہ ہو سی او زمین تے عاجزی تے انکساری تے تواضع نال چل سی، او زمین تے تکبر نہ کرے سی. حدیث پاک نے اندر آنا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم جس وقت زمین تے چل دے ذرا جھک کے چل دے ذرا میل ہو کے چل دے تے تیزی نال قدم رکھ دے
ایویں محسوس ہوندا ہے کہ جس طرح بندہ اونچائی تو اتر رہا ہوئے جھکے والے پاسے پہاڑ تو بندہ اتر رہا ہوئے تے بندہ نیواں تھے کے اتردا تے بندے دے قدم بھی تیز ہوندے۔ اس واسطے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے اللہ رب العزت نے صفت بیان کی تھی کہ جیڑا مینڈا بندہ ہویا کامل مینڈا بندہ ہویا او زمین تے عاجزی تے ان کے ساری نال چلسی نام۔ وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا۔ دوسری صفت اس دی ایوے نا جس وقت اس دے نال کوئی کوشش کرسی جھگڑن دے کوئی جہالت نال اس دے نال جہالت دے کم نال پیش آسی یا جہالت دی کوئی اس نال گل کرسی او کیا سی قالو سلاما، میں تیرے نال جھگڑا نہ کردا تو میری جان چھوڑنا، میں تیرے کول پناہ منگدا تیرے کول سلام ہے سلام ہے، میں تیرے نال جھگڑا نہ کردا۔ غور کیتی ونجائے اپنے اندر اپنے گریبان جھاتی ماری ونجائے اے نہ کھائے کہ اج مولوی صاحب کے کیتیان ساڑے خلاف گلہ کیتیان تے پراپوگنڈا بن کے باہر نہ پہ کرے آئے۔ اس واسطے اگر اے تہاڈے اندر اے صفتاں پائیاں گئیاں تا واقعی تسی اللہ دے بندے ہو، جے اگر اے تہاڈے اندر اے صفتاں نہ پائیاں گئیاں تا تسی رحمان دے بندے نو پھر شیطان دے بندے ہو۔ تے شیطان دا کم کیڑا پراپوگنڈا کرنا، انسان نو غلاماں تے ورغلاونا، اس نو بے حیائی دا حکم کرنا۔ الشیطان یعدکم الفقر ویأمرکم بالفحشاء۔ رب نے فرمایا شیطان تا تساں کی دیسی فقر کولو ڈرے سی، مینڈے رستے تے خرچ کرن دی تساں ترغیب نہ دیسی، کیونکہ رب نے فرمایا سورۃ نساء دے اندر الذین یبخلون ویأمرون الناس بالبخل ویکتمون ما آتاہم اللہ من فضلہ، کیونکہ جڑے رحمان دے بندے ہوئے جس وقت اللہ دا آرڈر آ گیا حکم آ گیا کہ تسی مینڈے رستے تے مال خرچ کرو کہ کرو تسی مینڈے رستے تے مال خرچ کرو، او بڑھ چڑھ کے حصہ لے سن اللہ دے رستے دے اندر مال خرچ کرن دا۔ اج میں بھی صحابہ دا نا استعمال کرنا، میں صحابہ نال محبت ہے، تسی بھی صحابہ دا نا استعمال کر دیو، آسان بھی کہ صحابہ نال محبت ہے۔ غزوہ تبوک دا موقع جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا والذی یقرض اللہ قرضا حسنا، کون آدمی جیڑا اللہ واسطے قرض حسنا دے وے۔ علی بھی گھر چلے گئے، عثمان بھی گھر چلے گئے، عمر بھی گھر چلے گئے، ابو بکر بھی گھر چلے گئے، اپنے اندر اپنے گھر دے اندر جتنا بھی ساز و سامان آ، کوئی تھوڑا سامان لے کے آ رہا کوئی زیادہ سامان لے کے آ رہا۔ اس واسطے میرے محبوب نے پوچھا ہے علی دسنا کتنا مال لے کے آیا؟ آکھن لگی یا رسول اللہ اتنا مال لے کے آیا۔ اے عثمان دسنا کتنا مال لے کے آیا؟ یا رسول اللہ اتنا مال لے کے آیا۔ میرے محبوب نے فرمایا عمر دسنا کتنا مال لے کے آیا؟ عمر نے فرمایا یا رسول اللہ جس وقت تساں اعلان کیتا کہ ارض واللہ واسطے قرض حسنہ دیو نا، اس وقت میں گھر چلا گیا، گھر دے اندر میں سارا ساز و سامان اکٹھا کیتا، اکٹھا کر کے تے میں ادھا سامان تہاڈی خدمت وچ پیش کر چھوڑیا، ادھا سامان میں گھر رکھ کے آ گیا۔ میرے محبوب نے فرمایا اے ابو بکر دسنا کتنا سامان لے کے آیا؟ آکھن لگے یا رسول اللہ پہلے میرے گھر دے اندر بیٹی اسماء جھاڑو دیندی ہوندی آئی، اج میں جھاڑو بیٹی اسماء کو لے لیا کہ جناب محمد الرسول اللہ قرض حسنہ دا سوال کریں تے میں ابو بکر دے گھر دے اندر سوئی بھی رہ جاوے، میں ابو بکر دے گھر دے اندر کے رہ جاوے سوئی بھی رہ جاوے۔ اے اللہ دے بندے ون کہ ون اے اللہ دے بندے ون او تو بڑھ چڑھ کے حصہ لے سن۔ تے رب نے فرمایا جڑے شیطان دے بندے ہوئے نا، آؤ شیطان دے بندے دی گل سنو نا، الذین یبخلون ویأمرون الناس بالبخل، او خود بھی بخل کر دین، اپنا مال اللہ دے رستے وچ خرچ نہیں کر دے، ویأمرون الناس تے لوگاں نو بھی حکم کر دین بخل دا،
یکتمون ما آتاہم اللہ من فضلہ، اللہ نے جڑا انہاں نو مال دیتا، اللہ نے جڑا انہاں نو رزق دیتا، اللہ نے جڑے انہاں نو دولت دیتی، اس نو بھی چھپا کے رکھ دے، لوگاں دے سامنے زہر نہیں کر دے، پاون دے اندر بھی زہر نہیں کر دے، اوڑن دے اندر بھی زہر نہیں کر دے، کھاون دے اندر بھی زہر نہیں کر دے، پیون دے اندر بھی زہر نہیں کر دے۔ رب نے فرمایا جڑے مینڈے بندے ہوئے، جس وقت مینڈا حکم آ گیا تو اس وقت سر خم تسلیم ہو ویسن، کیوں ویسن سر خم ہو تسلیم ہو ویسن۔ اس وقت رب نے فرمایا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، جس وقت میرے بندیاں نال کوئی بندہ جھگڑا کردا، جہالت والی گل کردا، جہالت والا کم کردا، وعدہ کالو سلاما، یار میں معاف کر، میں تیرے نال جھگڑا نہ کردا، جھگڑا نہ کردا۔ اے اگر دو صفت ساڈے اندر پائی گئی نا، عباد الرحمن یمشون علی الارض ہونا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، اے دو صفت ساڈے اندر ہوئیاں تے اسی رحمان دے بندے ہاں۔ جی اگر اسی زمین تے اکڑ کے چلے، تکبر تے غرور نال چلے، اپنی ملکائی چودراہٹ دکھائی، غریباں غرباں یتیماں نو انہاں تے ظلم کیتا، تے پھر کی کیتا؟ لوگاں نال کی کیتا؟ جہالت نیاں گلاں کیتیاں، کی کیتیاں؟ جہالت نیاں گلاں کیتیاں، پراپوگنڈے کیتے، پھر سوچ گنو اسی رحمان دے بندے نہ، اسی کس دے بندے ہاں؟ شیطان دے بندے۔ آؤ تیسری صفت، والذین یبیتون لربہم سجدا وقیاما، رب تعالیٰ فرمان دین او جڑے میرے بندے انہاں دی تیسری صفت ایوے نام، والذین یبیتون لربہم سجدا وقیاما، رب دے سامنے کھڑے ہو بیندن نا، قیام کر دین تے سجدے کر دین، دن دے اندر تعلیم و تبلیغ کر دین، جہاد دے کماں وچ مصروف رہن دین، تے جس وقت رات دا وقت آنا اس وقت اللہ دے سامنے کھڑے ہو بیندن، اللہ دے سامنے کے ہو بیندن، کھڑے ہو بیندن، قیام کر دین، رکوع کر دین۔ اللہ رب العزت نے انہاں دی صفت بیان کیتی ہے، تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون، رب نے فرمایا تتجافا جنوبہم عن المضاجع، اور رات نو پھر سوندے نہیں، اور رات نو پھر سوندے، رحمان دے بندے رات نو پھر سوندے نہیں، اور رات دے ٹائم وقت دے اللہ دے سامنے کھڑے ہو ویندن، اپنی آرام گاواں تو دور تھی ویندن، اپنی نیند نو قربان کر چھوڑیندن، چاہے گرمیاں دا موسم ہوئے چاہے سردیاں دا موسم ہوئے، اللہ دے سامنے کھڑے ہو ویندن، دن دے اندر قرآن حدیث لوگاں نو پڑھائیں دے رہندن، کیر کرتے رہندن، تبلیغ و تعلیم و تبلیغ کر دے رہندن، جہاد دے اندر مصروف رہندن، تے جس وقت رات دا ٹائم آندا رب دے سامنے کھڑے ہو ویندن، رات دے سامنے کے رب دے سامنے کے ہو ویندن، رات دے وقت او سوندے نہیں، کیونکہ اس نماز دے اندر ریاکاری نہیں، نماز تہجد مراد اس کو۔ میرے محبوب نے فرمایا پنجاں نمازاں تو بعد اگر فضیلت علی نماز ہے تو او تہجد دی نماز ہے، وہ کیڑی نماز ہے؟ تہجد دی نماز ہے۔ میرے محبوب جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم غور کیتی ہے اپنے اندر، میرا بھی دعویٰ سن نبی نال محبت ہے، تہاڈا بھی دعویٰ سن نبی نال محبت ہے، تہاڈا بھی دعویٰ اساں آل بیت نال محبت ہے، میرا بھی دعویٰ مینوں بھی آل بیت نال محبت ہے، لیکن غور کیتی ہے اگر اے صفتاں ساڈے اندر ہویاں تو سارا واقعہ بھی اسی کیو ساں اللہ دے بندے ہو ساں، جے اگر اے صفتاں ساڈیاں نہ ساڈے اندر نہ ہویاں تو اسی رحمان دے بندے نہ سی شیطان دے بندے ہاں، اگر اے صفتاں ساڈے اندر موجود ہویاں تو ساڈا محبت دا دعویٰ نبی نال بھی سچا، آل بیت نال بھی سچا، جے اگر اے ساڈے اندر اے صفتاں نہ ہویاں تو صرف جھوٹا پراپوگنڈا، پھر صرف کوئی دھوکا ہی دھوکا، شیطان دا دھوکا۔ اس واسطے رب نے فرمایا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم رات نو اتنی عبادت کر دن، اتنی عبادت کرن دن دے پیر سج ویندن، پیر سج ویندن۔ میری امی جان حضرت عائشہ صدیقہ سارے کو رضی اللہ تعالی عنہا پوچھ دیا نہیں یا رسول اللہ، اللہ رب العزت نے توڑے تو تا اگلے پچھلے گناہ اٹھا چھوڑن،
केवन अगले पिछले गुनाह उठा छोड़न तुसी तां गुनाहां तो मासूम होना। इतनी तकलीफ बर्दाश्त क्यों कर दियो, इतने लंबे किरात क्यों कर दियो, इतने लंबे सजदे क्यों कर दियो कि तुहाडे पैर ते वरम आवे ना, तुहाडे पैर सुजवें दिन। मेरे महबूब ने फरमाया अफला अकून अबदन शकूरा, ऐ ऐशा क्या मैं अपने रब दा शुक्रगुजार बंदा क्यों ना बना, अपने रब दा शुक्रगुजार बंदा क्यों ना बना। इस वास्ते जेड़ा रहमान दा बंदा होया वो दुनिया दिन दे अंदर भी 5 टाइम दी नमाज पढ़ सी ना, उस दे अंदर भी गफलत ना करे सी ना, फिर दिन दे रात दे वक्त के हो सी रब दे सामने खड़ा होवे सी, रब को रो रो के दुआवां करे सी, रब नु रो रो के मने सी ऐ अल्लाह मेरी दिन दे 12 घंटे दे अंदर जेड़ी मेरे को नाफरमानी हो गई है, जेड़ी मेरे को लग़ज़िश हो गई है, या अल्लाह तू माफ करना ला। अगर तू माफ न करे तो कायनात दे अंदर एहो जी कोई हस्ती नहीं, ना कोई वली है, ना कोई नबी है, ना कोई गौस कुतुब अब्दाल है, ना कोई छोटा ते ना कोई वड्डा, ना कोई पीर है ते ना कोई मौलवी है, ना कोई खान है ते ना कोई चौधरी है, ना कोई मल्लुक है। अल्लाह अगर तू मेरी खतावां नू माफ न करे तो इस कायनात दे अंदर मेरी खतावां नू माफ करन वाला कोई नहीं, मेरी खतावां नू माफ करन वाला कोई नहीं। साढ़े उत्ते कितनी नमाज़ां फर्ज़न, बोलो कितनी नमाज़ां फर्ज़न, कितनियाँ 5 नमाज़ां साढ़े उत्ते फर्ज़न। अपने गिरबान जाति नाल मार दिया वाए कि असी दिन के अंदर कितनी नमाज़ां पढ़ते हैं, असी रहमान दे आखे लग रहा है कि शैतान दे आखे लग रहे हैं। जे रहमान दे आखे लगे तो रहमान दे बंदे, ते शैतान दे आखे लगे तो किस दे बंदे, शैतान दे बंदे। इस वास्ते इमामुल अंबिया साढ़े उत्ते 5 नमाज़ां फर्ज, इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम उत्ते 6 नमाज़ां फर्ज, ए तहज्जुद वाली नमाज भी के इमामुल अंबिया सल्लल्लाहु अलैहि वसल्लम दे उत्ते की आई, फर्ज आई। इस वास्ते रब ने फरमाया ना जेड़ा मेरा बंदा होया दिन दे अंदर तो तबलीग व तालीम करदा रहा सी और 5 टाइम दी नमाज़ां पढ़दा रहा सी, ते जिस वक्त रात दा टाइम आसी बिस्तर तो अलग थी गई सी, अपनी नींदर कुर्बान चा करे सी, ते मैं अल्लाह दे सामने खड़ा होवे सी, मैं अल्लाह दे सामने खड़ा होवे सी। असी दिन दे अंदर नमाज पढ़सां ना, ज़कात अदा करसां, रोज़ा वे होर जेड़ी भी असी नुकी शुकी के करसां, नेकियां करसां, उस दे अंदर रियाकारी दा शुबा पैदा हो सकदा, रियाकारी दा शुबा पैदा हो सकदा कि वे कि मैं माल खर्च कर रहा लोग के करे सन वाह वाह करे सन, मैं नमाज पढ़ रहा लोग के करे सन वाह वाह करे सन। लेकिन जेड़ी ये तहज्जुद वाली नमाज है ना, ए रियाकारी तो के वो बिल्कुल पाक साफ है, के वे बिल्कुल पाक साफ है। उस वक़्त सारी कायनात सुती पई होनी, उस वक़्त एक रब जाग रहे होना, तो एक के वे रब दा बंदा जाग रहे होना, एक रहमान जाग रहे होना, एक रहमान दा बंदा जेड़ा रहमान दे बंदा रब ने सामने अपने रहमान दे सामने खड़े होके के कर रहे होना, क़ियाम ते रुकू ते सुजूद कर रहे होना, के कर रहे होना, रुकू ते सुजूद कर रहे होना। जेड़ा पैगंबर रहमतुल लिल आलमीन बन के आया ओ राती इतने क़ियाम ते रुकू ते सुजूद करे पैर ते वरम आ जावे, मैं दिन तो लैके सुबह तो लैके शाम तक झूठ भी बोला, ग़ीबत भी करा, अखा नाल बदनजरी भी करा, कन्ना नाल झूठ भी सुना, ग़ीबत भी सुना, शराब भी पीवा, ज़िना भी करा और लोगों ते तोहमतां भी लावा, ते फिर मैं आखा मैं रहमान दा बंदा, कि फिर मैं आखा मैं रहमान दा बंदा, मैं नबी नाल मुहब्बत है, मैं आले बैत नाल मुहब्बत है ना। जेड़ा रहमान दा बंदा झूठ न बोले सी, झूठ न बोले सी, किसी मोमिन दे खिलाफ सोचे सी भी नहीं। जेड़ा रहमान दा बंदा होया ना वो किसी मोमिन दे खिलाफ प्रोपेगेंडा न करे सी, किसी मोमिन दे खिलाफ सोचे सी नहीं, वो सोचे सी तो मुसलमान दा भला सोचे सी, कदे नुकसान न सोचे सी। असी तो नुकसान सोचे ने, अपने भरावां नूं माफ़ कद नहीं कीता, दूई तो दूर दा रिश्ता, मसेर चचेर फुफेर वो तो कहवे दूर दा रिश्ता, अस अपने सक्के भरावां नूं माफ़ कद नहीं कीता, उन्हां दे साढ़े दिलां विच उन्हां दे खिलाफ बुग़्ज़, कीना, हसद, अगर उन्हां दा माल साढ़े हथे आ गया तो उन्हां नूं पता नहीं वो कमज़ोर है, असी की करसां कमज़ोर जे साढ़े नाल मुकाबले ताकत करन दे मुकाबले नहीं रखदा, ताकत जे नहीं रखदा, उस दे माल नूं भी के करसां हड़प कर वसां, के करसां हड़प कर वसां।
تے جیڑا رحمان دا بندہ ہویا او مسلمان دی کی سوچے سی خیر خائی سوچے سی او کہ سی اس دا بھلا سوچے سی کدے اس دا برا نہ سوچے سی اس دے مال ناجائز طریقے نال نہ کھاسی اسی کی کرے نا ہتے وٹا کھلوتا ہونا نا اتھو پٹ کے چٹو گے نے اتھے کھلوتا ہونا دوئی نواری لگنی اتھو پٹ کے چٹو گے نا ایک کون سا سبق پڑھا رہا شیطان کہ جس وقت شیطان نو رب نے جنت جو کڈا آئی نا اس آکے اللہ میں نے مولت دے رب کہا کیڑی مولت مانگنا چاہنا اللہ قیامت تک میں دے کے زندگی عطا کر بندے توڑے ہو سن وقال اتخذ الرحمن وقال لاتخذن من عبادك نصیبا مفروضا وقال لاتخذن من عبادك نصیبا مفروضا اللہ بندے توڑے ہو سن مال تو دے سے ہونا بندے بھی توڑے ہو سن اپنے آپ نو مسلمان سدے سن اپنے آپ نو مومن سدے سن سورت نساء وے جس میں شک میں آج دکھاؤن واسطے تیار ہاں ہون بھی تیار ہاں جمعے تو بعد بھی تیار ہاں دا دن بعد آکو پھر بھی تیار ہاں اگر میری زندگی ہوئی 10 سالہ بعد آکو پھر بھی کیواں جیڑی گل کرے سا انشاءاللہ ثابت کرے سا جیڑی گل کرے سا ثابت کرے سا قرآن دی آیت ہوئی قرآن چو لکھے سا حدیث ہوئی میرے محبوب دا فرمان ہوئے حدیث چو لکھے سا لیکن آونا توہاڈا کام ہے نا پوچھنا توہاڈا کام ہے پوچھنا کہنڈا کام ہے توہاڈا کام ہے مولوی صاحب اے جڑی گل کیتیا کیڑے سپارے چے کیڑے صفحے چے کیڑی صورت ہے کیڑا صفحہ نمبر کے رکھوے میں نہ ثابت کرتا میں مجرم نا میں نہ ثابت کرتا میں کہ وہاں مجرم تے آونا نہیں گل پوچھنی نہیں میں تو 24 گھنٹے تھائیاں آؤ میرے کول پوچھو جیڑا حوالہ دے سا انشاءاللہ ثابت کرے سا کہ کرے سا ثابت کرے سا جیڑی گل کرے سا ثابت کرے سا آؤ میرے کول پوچھو لیکن پوچھ کے پوچھنا بھی نہیں تے پراپوگنڈے یہ بھی نہیں کرنے اے شیطان دا کام ہے پراپوگنڈے کرنا منصوبے بناونا کہنڈا کام ہے شیطان دا کام ہے اے رحمان دے بندے نہ کام ہو نہیں سورت نساء رب نے فرمایا شیطان نے آکھیا وقال لاتخذن من عبادك نصیبا مفروضا اللہ بندے تینڈے ہو سن لاتخذن عبادك اللہ بندے تینڈے ہو سن تینڈا مال دیتے ہو سی تینڈا رزق دیتے ہو سی لیکن حصہ میں اپنے نام دکڑ پیسا حصہ میں اپنے نام دکڑ پیسا کی مطلب حصہ کٹوامن دا اللہ مال تو دے سے لیکن میں ایسا فلان دی نام دی 11ویں دیو فلان دی نام دی 12ویں دیو فلان بابے دی نام دی دیکھ پکاؤ اللہ وقال لاتخذن من عبادک من عبادک نصیبا مفروضا اللہ رزق تو دے سے حصے میں غیرہ نے نام دے کٹ ویسا حصے میں کہ کرے سا غیرہ دے نام دے کٹ ویسا یہ سورت نساء ان اللہ لا یغفر ان یشرک به ویغفر ما دون ذالک لمن یشاء ومن یشرک باللہ فقد افترى اسما عظیما ان یدعون من دونه الا اناسا وان یدعون الا شیطانا مریدا اللہ انہاں دے سامنے تا قبر ہو سی انہاں دے سامنے تا بت ہو سی انہاں دے سامنے تا مزار ہو سی لیکن او مزار دی عبادت نہ کر رہے ہو سن قبر دی عبادت نہ کر رہے ہو سن انہاں دی نا دی نظر و نیاز نہ دے رہے ہو سن اللہ میں اپنے نا دی نظر و نیاز دے رہے ہو سن اس واسطے سورت یاسین رب نے فرمایا الم آہد الیکم یا بنی آدم اللہ تعبد الشیطان انہو لکم عدو مبین رب نے فرمایا اے بنی آدم الم آہد کیا میں توڑے کول آد نہیں گدہ کیا میں توڑے کول پختہ وعدہ نہیں گدہ یا بنی آدم اللہ تعبد الشیطان شیطان دی عبادت نہ پہ کرے آئے شیطان دی عبادت کوئی نہیں کردہ کون کردہ توڑے شیطان دی عبادت میں کردہ شیطان دی عبادت تسی کر دو شیطان دی عبادت اسی یہ یقیناً شیطان دی عبادت سی نہ کر رہے کس دی عبادت کر رہے ہیں رحمان دی عبادت کر رہے ہیں لیکن اے جڑی قبر تے سجدہ نا ایک ایوے رحمان دا سجدہ نہیں کس دا شیطان دا سجدہ کس دا سجدہ شیطان دا اللہ تو علاوہ کسی ہور دے نا دی نظر و نیاز منت منوتی اے رحمان دی نہیں اے کس دی شیطان دی
اس واسطے رب نے فرمایا الم آحد الیکم یا بنی آدم اللہ تعبدوا الشیطان انہ لکم عدو مبین، شیطان دی عبادت نہ پہ کرے آئے، شیطان تہاڈا کھلا دشمن ہے، شیطان کے بھی تہاڈا کھلا دشمن ہے۔ اس واسطے رب نے فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما، جڑے میرے بندے ہوئے وہ نیندر بھی قربان چا کرے سن، پہلو بستر تو جدا رکھ سن، نیندر قربان کر کے بسترے چھوڑ کے آ کے وضو چا کرے سن، سردیاں دا ماپو دا موسم ہو سی او تو جڑی بھی لگی ہوئی ہو سی تے سردیاں دا موسم ہو سی، ٹھڈے پانی نہ وضو کر کے اگ چھوڑ کے گرم بسترا چھوڑ کے نیندر قربان کر کے آ ویسن میں رب دے سامنے کھڑے ہو ویسن، میں رب کول منگسن اکسن اے اللہ ساڑیاں کمزوریاں نو ساڑیاں خطاواں نو معاف کریں، تو نہ کریں تو ہور معاف کرنا لا کوئی نہیں، اے اللہ اگر تو رزق نہ دیویں تو تیرے سوا ہور رزق دیوان والا کوئی نہیں، اے اللہ اگر تو اولاد نہ دیویں تو تیرے علاوہ ہور اولاد دیوان والا کوئی نہیں، اے اللہ اگر تو شفا نہ دیویں تو تیرے بغیر ہور شفا دیوان والا کوئی نہیں۔ او آ کے رب دے سامنے کھڑے ہو ویسن، اس وقت رب نے فرمایا انہوں نے ایک اور صفت بھی بیان کی تھی والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما، رب نے فرمایا جس وقت وہ میرے سامنے کھڑے ہونے پھر کہ آدن والذین یقولون آدن ربنا اے ہمارے رب اصرف عنا عذاب جہنم، اے اللہ میں تو ہٹا دینا، میں تو دور کر دینا، میں تو پھیر دینا کیڑش ہے عذاب جہنم، جہنم دا عذاب، جہنم دا عذاب اللہ میں تو دور کر دے، ان عذابها کان غراما، کیونکہ جڑا جہنم دا عذاب اے لپٹن والا وے لپٹن والا، اس واسطے اللہ رب العزت نے فرمایا نار الکبریٰ، کیونکہ او کے وے بہت بڑا عذاب ہے، کیوں میں او جہنم دا عذاب جڑا بہت بڑا عذاب ہے، نار اللہ الموقدہ، نار اللہ الموقدہ، او اللہ دی جڑی اگے خوب بھڑکائی وئی ہے تے لہذا اللہ تو اس کو بچاونا چاہنا، اللہ کے بچاونا چاہنا، اس کو بچاونا چاہنا، لا تبکی ولا تذر، او آگے ایو جائیے نہ جان لیسی تے نہ جان چھوڑے سی، نہ جان لیسی تے نہ جان چھوڑے سی، لا یموت فیہا ولا یحیا، جس وقت جن بندہ جہنم دے اندر چلا ویسی اس وقت نہ موت آونی تے نہ زندگی آونی ہے، موت تو تھیاونی کوئی نہیں تے ہون ساڑے ہوتے تکلیف پریشانی مصیبت آ ونجے، راتی کے وے دنداں کے تھی ونجے درد شروع تھی ونجے، کناں درد شروع تھی ونجے، پیٹ درد تھی ونجے تے بندے نے رات جاگ کے گزرے، یا مسلسل ایک بندہ تکلیفاں وچ زندگی گزار رہا، او آدھا یار زندگی دا مزہ کوئی نہیں، زندگی دا مزہ کوئی نہیں، اتھے بھی زندگی دا مزہ کوئی نہیں ہونا، زندگی دا مزہ اتھے کوئی نہیں ہونا، تے جڑے جہنم وچ چلے گئے ان شجرۃ الزقوم طعام الاسیم کالمہل یغلی فی البطون، انہاں دا کھانا زقوم دا درخت ہونا تے انہاں دا پینا کیا ہونا، ہائے جہنمیہ دا خون تے پیک، جہنمیہ دا خون تے پیک، کھولتا ہوا پانی، کھولتا ہوا پانی، جس وقت مونا لہسن تھلما ہوٹ لمک ویسی گوڑے تک پہنچ ویسی، اتلا ہوٹ سکڑ ویسی تے جتھو جتھو گزردہ ویسی نا اتھو تو کی تھی آندرہ کٹے نہ ویسی، آندرہ کٹے نہ ویسی، اے ہار سامان دے موسم میں جیسی گرم پانی نہ پینے، یارا برف پاؤ پانی پیمن جو کوئی نہیں، کہ وے برف پاؤ ایسے پانی پیمن جو کوئی ٹھڈا تھوڑا جگہ کرو ٹھڈا کرو تے اتھے پھر رب نے فرمایا نار اللہ الموقدہ، یہ مینڈی بھڑکائی وئی ہے آگے، ایک وے مینڈی بھڑکائی وئی آگے، اتھے کیا ہونا گرم پانی ہونا، تیل دی تل چھٹ ہونی پیمن واسطے، جہنمیہ دا خون تے پیپ ہونا، میں یا تساں پیمن واسطے کوئی تیار ہے؟ کوئی نہیں تیار نا، خون پیمن واسطے تیار ہو کوئی نہیں، اپنا ہی زخم ہوئے، اپنا ہی کیوے زخم ہے تے جس وقت اسے پی کے پہ ونجے پیپ پہ ونجے تے بندہ اس نو جس وقت دبینا تے پیپ نکل لی نا، بندہ کیا کرنا اپنے آپ تو بھی گھن کرے نا، کیا کرے نا گھن کرے نا تے جس وقت وہ مجبوری طور تے پیمنا پوسی
اگر ساڑے اندر اے صفتاں ہویاں عباد الرحمن یمشون علی الارض ہونا، زمین تے عاجزی تے انکساری تے تواضع نال چلے آسے، اور کوئی جاہل بات کرے تو اس نے آکو کالو سلامہ بھائی میں تو تنا گل نہ کرے نا، میں بخش میں تو تنا جھگڑا نہ کرے نا، تے راتی بندہ اللہ دے سامنے کے تھی ونجے کھڑا تھی ونجے تے اللہ کولو کے منگے عذاب کو، اللہ کولو جہنم دے عذاب کولو بندہ کے منگے پناہ منگے۔ اے کہون رحمان دے بندے، اے کہون رحمان دے بندے جیڑے رب دے سامنے کھڑے ہو کے اللہ نو پکار دین، اللہ نو پکار دین۔ ٹائم ہو گیا، انشاءاللہ اللہ نے زندگی دیتی، زندگی نے وفا کیتی تو انشاءاللہ اگو اس سے تو اگے انشاءاللہ اگلے جمعے دے انہیں 12 صفتہ بیان کرساں۔ دعا کرو کہ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔